تسی تے میں سارے ہی، ایہہ جیہڑے اسی بیٹھے آں، کسے نہ کسے پیر صاحب دے اسی مرید ہوندے آں۔ ایویں بھئی گل اے کہ ساڈے پیراں دے اکثر صاحبزادے نالائق ہوندے۔ ایہہ وی ہے ایویں ہی ہوئی، چلو تسی رہن دیو۔ ہاں، تسی انج نہ آکھو، پیراں دے اکثر صاحبزادے نالائق ہوندے۔ تے اسی پیر مڑ انج ہی کرنے آں بھئی جیہڑا وچوں کوئی پڑھ جائے، اوہنوں کتے نوکری تے لوا چھڈیا، جیہڑا کوئی بزنس the ذہن کردا ہووے، اوہنوں بزنس تے کر، جیہڑا ساریاں چوں نالائق ہووے، کسے کم دا نہ ہووے، اوہنوں اسی اپنے مصلے تے بہا کے آہنے آں، آ سجادہ نشین اے۔ تے جے مریداں توں پچھیے بھئی یار پیراں دا وڈا چھوہر باہلا لائق نہ، ایہنوں کیوں مصلے تے بہایا نے؟ اوہ آہندے نے بھئی بھاویں نائی، جیہنوں ساڈیاں پیراں بہا چھڈیا ای، اوہ ہن قابل ہو گیا اے۔ میں کہیا ایویں گل اے؟ اس آکھیا جی اوہ اگے بھاویں نہ، ہن جدوں سائیاں مصلے تے بہا چھڈیا، مڑ اتے تہاڈے میرے ورگے اعتراض کیوں کر سکدے نے؟ میں کہیا بھائیا، تیرا پیر نالائق صاحبزادے نوں چا کے بہائے، مصلے دا سجادہ نشین بنائے، تے اوہ قابل ہو جاندا اے جنہوں نبیاں دے پیر نے اپنے مصلے تے بہا کے سجادہ نشین بنایا اے، اوہنوں کیوں قابل نہیں بندا؟ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ سید الانبیاء نے اپنے مصلے تے جناب صدیق اکبر سرکار نوں خود کھڑا فرمایا۔